السلام علیکم جی۔ السلام علیکم جی۔ بسم اللہ، وعلیکم السلام۔ یوسف بھائی صاحب، السلام علیکم۔ ٹھیک ٹھاک، خیریت؟ جی، محبتاں، سلامت رہو، جیوندے وسدے رہو۔ اچھا جناب، میری کسے وی پروگرام دے وچ پہلی کال اے، پروگرام اینا پسند آیا سی کہ میں دساں کہ اگر میری ایہہ کال نہ ملی تے مینوں افسوس جیہا رہے گا۔ ہائے، سوہنا جیہا ناں دس دیو۔ محمد ریاض، ماڈل ٹاؤن، جی، لاہور۔ جی، بسم اللہ ریاض صاحب، جی آیاں نوں۔ کالر جتنے وی آئے نیں، اوہناں بڑیاں خوبصورت گلاں کیتیاں نیں تے بہت ہی اس طریقے نال کہ جس طرح باغ دے وچوں پھل توڑ کے تے اک گلدستہ تیار کیتا جاندا نا۔ جی، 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 جی۔ اسے طریقے نال سارے مطلب کہ جیہڑے ساڈے بھرا نیں یا ساڈیاں بھیناں نیں، اوہناں نے بڑی خوبصورت گلاں کیتیاں نیں۔ جی، بسم اللہ۔ وچولیاں دے حوالے نال گل ہو رہی سی، وچولے ہونے چاہیدے نیں، لیکن اوہناں نوں اک مثبت رویہ اختیار کرنا چاہیدا کہ پازیٹو سوچ دے نال جیہڑا نا کسے وی انسان دے مستقبل دے بارے جیہڑا نا اوہ ڈسیژن کرنا چاہیدا اے۔ اپنے ذاتی مفاد نوں مدنظر رکھ کے تے کسے دی زندگی نوں برباد نہیں کرنا چاہیدا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بالکل صحیح ہے، بالکل صحیح ہے۔ تے باقی میں زیادہ ٹائم نہیں لینا چاہواں گا، میرے ہور وی کوئی بھین بھرا جیہڑے نیں اوہ کال کر کے تے اپنی شرکت جیہڑی ہے جی، بسم اللہ، بسم اللہ۔ کرنا چاہندے ہون گے تے اللہ تعالیٰ تہانوں حیاتی دیوے تے آمین، آمین۔ تہاڈی عمر دراز کرے۔ بہت مہربانی سر، بہت مہربانی۔ تے بہت شکریہ، بس سلام عرض کر۔ اللہ حافظ، بہت مہربانی۔